فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كلوا من طيبات ما رزقناكم واشكروا لله إن كنتم إياه تعبدون. سبحان الله. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. بعد از حمد و صلوٰۃ، خطبہ دے اندر سورۃ البقرہ دی اک آیہ مقدسہ تلاوت کیتی اے، جس دے اندر اللہ کریم نے مومناں نوں، مسلماناں نوں دو حکم ارشاد فرمائے نیں۔ اللہ کریم نے ارشاد فرمایا، يا أيها الذين آمنوا، اے ایمان والیو، كلوا من طيبات ما رزقناكم۔ سبحان اللہ۔ اسیں تہانوں جو نعمتاں عطا کیتیاں نیں، اوہناں وچوں پاکیزہ نعمتاں چوں کھاؤ۔ سبحان اللہ۔ واشكروا لله۔ سبحان اللہ۔ اور اللہ دا شکر ادا کرو۔ سبحان اللہ۔ إن كنتم إياه تعبدون۔ سبحان اللہ۔ اگر تسیں صرف رب دی عبادت کردے او تے۔ سبحان اللہ۔ اگر صرف رب دی عبادت کردے او تے دو کم کرنے نیں، پاکیزہ رزق کھانا اے اور اللہ دا شکر ادا کرنا وے۔ سبحان اللہ۔ رزق حلال ایہہ اللہ تبارک و تعالیٰ دی بہت بڑی نعمت اے اور ایہہ برکت دا ذریعہ ہوندا اے، جبکہ حرام کمائی کما کے کھانا پینا ایہہ عذاب الہی نوں دعوت دینے دے مترادف اے۔ اور اپنے اوپر دعاواں دی قبولیت دا دروازہ بند کرن دے مترادف اے۔ قرآن کریم وچ حلال کھانے دے نال حرام توں بچن دا تاکیدی حکم آیا اے۔ اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا، يا أيها الناس كلوا مما في الأرض حلالا طيبا۔ سبحان اللہ۔ اے لوگو، جو کچھ زمین دے اندر حلال اور پاکیزہ اے، اس نوں کھاؤ۔ سبحان اللہ۔ مفسرین فرماندے نیں، حلالا طيبا۔ سبحان اللہ۔ حلال دا مطلب تے سمجھ آ گیا، جائز چیز۔ اگے طیبا، پاکیزہ، ایہدی قید کیوں لگائی اے؟ کہ جیہڑیاں چیزاں انسان واسطے کھانا پینا اوہناں دا جائز اے، اوہناں نوں حاصل کرن دا ذریعہ وی انسان دا شریعت دے دائرے دے اندر ہووے، اوہ فیر حلال وی ہو جان گے تے پاکیزہ وی نیں۔ سبحان اللہ۔ اگر اوہ چیز تے حلال اے، لیکن ذریعہ اس دا درست نہیں سی، رشوت خوری اے یا چوری اے یا کسے دی چھین لئی اے، کسے وی طریقے ہور ایسے نال جنہوں شریعت نے جائز نہیں سمجھیا، اس نال حاصل کیتا گیا، اوہ پاکیزہ چیز نوں، حلال چیز نوں وی، اوہ وی کھانا انسان واسطے جائز نہیں رہے گا۔ اگے اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا، ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين، اور تسیں شیطان دے قدماں دی پیروی نہ کرو، بے شک شیطان تہاڈا کھلم کھلا دشمن ہے۔ دشمن ہے۔ اسے طرح اللہ تبارک و تعالیٰ نے تقویٰ اور ولایت اور صدیقیت دا مقام ہے جیہڑی، اوہدی بنیاد رزق حلال نوں رکھیا ہے۔ سبحان اللہ۔ اگر کوئی بندہ رزق حلال طیب نہیں کھائے پیے گا، اوہ اپنے آپ نوں لکھ واری پرہیزگار کہوے، اوہ بندہ پرہیزگار نہیں ہے۔ پرہیزگاری واسطے، ولایت واسطے اک بزرگ سن، انہاں فرمایا، دو کم کر دیو، تہانوں رب پرہیزگاری وی عطا کر دے گا، ولایت وی عطا کر دے گا۔ پچھیا گیا، یا حضرت دسو، اوہ کیہڑے دو کم نیں؟ انہاں فرمایا، اکلِ حلال اور صدقِ مقال۔ سبحان اللہ۔ مطلب کی اے؟ حلال کھاؤ تے سچی گل کرو۔ سبحان اللہ۔ ایہہ دو کم کرو، اللہ کریم تہانوں تقوے دی دولت وی نصیب فرمائے گا اور ولایت دی دولت وی نصیب فرمائے گا۔ اسے طرح لقمۂ حلال دی برکت اور لقمۂ حرام دا وبال کتنا اے۔ حضرت سیدنا امام غزالی رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ فرماندے نیں، لقمہ حلال دی بہت زیادہ برکت اے۔ لقمہ حلال کھانے دے نال انسان دے دل دے اندر اک ایسا نور پیدا ہوندا اے، ایسی روشنی پیدا ہوندی اے، جس دی وجہ تی اللہ کریم اس بندے نوں مومنانہ فراست عطا کردا اے۔ اور جس وقت مومنانہ فراست بندے نوں مل جاندی اے، اوہ بندہ دیگر ایسیاں چیزاں دیکھ لیندا اے جیہڑا عام بندہ نہیں دیکھ سکدا۔ کیونکہ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، اتقوا فراسة المؤمن۔ سبحان اللہ۔ مومن دی فراست توں ڈرو۔ فإنه ينظر بنور الله۔ سبحان اللہ۔ کیونکہ مومن اس وقت اللہ تبارک و تعالیٰ دے دتے ہوئے نور نال ویکھ رہیا ہوندا اے۔ سبحان اللہ۔ اگے حضرت امام غزالی رحمۃ اللہ علیہ فرماندے نیں، رزق حلال کھانے دے نال انسان دا نفس امارہ اوہ کمزور پڑ جاندا اے۔ فیر بندہ شرارتاں ول، گناہواں ول، نافرمانیاں ول نہیں آوندا۔ دل نرم ہو جاندا اے، اخلاق اچھے ہو جاندے نیں، غیرت اور حیا انسان دا وطیرہ بن جاندا اے۔ سبحان اللہ۔ بلکہ صوفیائے کرام دے ایسے واقعات ملدے نیں کہ جس دے اندر انہاں دیاں روحانی منزلاں بعض دفعہ رکاوٹ دا جتھے شکار ہو گئیاں سن، انہاں رزق حلال اور طیب نوں اپنے اوپر جس وقت لازم کیتا، اللہ کریم نے انہاں دیاں اوہ رکاوٹاں دور کر دتیاں۔ سبحان اللہ۔ اور لقمہ حرام دا وبال کی اے؟ حضرت سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نیں، اللہ تبارک و تعالیٰ اس شخص دی نماز ہی قبول نہیں کردا جیہدے پیٹ وچ لقمہ حرام موجود ہووے۔ اک بزرگ فرمان لگے، انسان اگر لقمہ حرام کھاوے، جس دی وجہ تے اوہدا دل بگڑ جاندا اے، جس طرح چمڑا بگڑ جاندا اے۔ آپ نے فرمایا، چمڑا بگڑن توں بعد اپنی دوبارہ حالت درست تے نہیں آ سکدا، اور لقمہ حرام کھان توں بعد انسان وی اتنی دیر تک درست نہیں ہو سکدا جتنی دیر تک اوہدے اندروں اثر موجود رہندا اے۔ اور اگے حضرت سیدنا سہل بن عبداللہ تستری رحمۃ اللہ علیہ فرماندے نیں، جیہڑا شخص حرام کھاندا اے، چاہے اوہنوں پتہ حرام اے یا نہیں حرام، اوہنوں علم ہے وے یا نہیں ہے، اوہدے اعضاء گناہواں دے اندر چلے جاندے نیں۔ اور جس وقت حلال کھاندا اے تے اوہدے اعضاء اس نوں رب دی حکم دے تابع کر دیندے نیں۔ سبحان اللہ۔ رزق حلال عین عبادت اے۔ سبحان اللہ۔ رزق حلال دے حوالے نال مزید اللہ تبارک و تعالیٰ نے قرآن کریم وچ ارشاد فرمایا وے، پیغمبر حرام دے قریب نہیں جاندے، اس دے باوجود اللہ کریم نے دوسری مخلوق نوں تنبیہ کرن واسطے خاص اپنے پیغمبراں نوں وی اک حکم ارشاد فرمایا، یا أیھا الرسل کلوا من الطیبات۔ سبحان اللہ۔ واعملوا صالحا إنی بما تعملون علیم۔ سبحان اللہ۔ اے رسولو، تسی پاکیزہ کھاؤ اور اچھے عمل کرو، بے شک تمہارے ساریاں کماں دی رب نوں خبر اے۔ سبحان اللہ۔ دیکھ لو کہ رسولاں نے رب دی نافرمانی نہیں کرنی، اس دے باوجود رب تبارک و تعالیٰ نے انہاں نوں رزق حلال اور چنگے کم کرن دا حکم کیوں دتا اے؟ تاکہ دوسری مخلوق جیہڑی گناہواں توں پاک نہیں اے، انبیاء گناہواں توں پاک نیں، معصوم نیں، انہاں نوں جس وقت اتنا تاکیدی حکم اے، تے جیہڑے اسی لوگ ہاں، سانوں تے اس توں زیادہ سخت حکم ہوئے گا نا۔ اسے طرح حضرت سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، آپ کولوں حدیث پاک روایت کیتی گئی اے، آپ ارشاد فرماندے نیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، لا یدخل الجنۃ جسد غذي بالحرام، اوہ جسم جنت دے اندر داخل نہیں ہو سکے گا جیہڑا حرام دے نال پلیا ہے۔ استغفر اللہ۔ اس واسطے سانوں کوشش کرنی چاہیدی اے کہ رزق حلال وی ہووے تے اوہدا ذریعہ وی طیب ہووے حاصل کرن دا، اس نوں کھان پین دی۔ حضرت سیدنا امام احمد رضا خاں علیہ رحمۃ الرحمن فرماندے نیں، جس وقت حرام رزق اولاداں نوں کھلاؤ گے تے اوہ انہاں دے اندر بریاں عادتاں پیدا کرے گا۔ فیر اولاداں نافرمان ہون گیاں، اولاداں شریعت دے احکامات تے عمل نہیں کرن گیاں، بلکہ اوہ ایسے ایسے کارنامے سر انجام دین گیاں کہ ہر بندہ معاشرے دے اندر انہاں کارنامیاں نوں ویکھ کے اپنا سر شرم دے نال جھکا لے گا۔ اللہ کریم سانوں ساریاں نوں رزق حلال کمانے، کھانے، لینے دینے دی توفیق نصیب فرمائے۔ آمین۔ وما توفيقي إلا بالله۔